سیدنا و مولانا جیڑا ملیا حسن حضور نوے او دا کوئی جواب نہیں ہو سکدا جیڑا ملیا حسن حضور نوے او دا کوئی جواب نہیں ہو سکدا جیڑا پڑھدا درود حضور تے جیڑا پڑھدا درود حضور جیڑا پڑھدا درود حضور تے او دا کدی بھی حساب نہیں ہو سکدا اللہ صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا دنیا تے لکھاں قاری نے حسین تو سارے واری نے دنیا تے لکھاں قاری نے حسین تو سارے واری نے حسین تنیزے تے چڑھ کے حسین تنیزے تے چڑھ کے قرآن سنانا وکرائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ اللہ اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی نعرہ سلطانیہ حق باہو سچ باہو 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 حق باہو اللہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا
صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ وچ درود و سلام پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دے اندر حضور علیہ السلام دی یتیمی دا ذکر فرمایا۔ تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وسلم دے یتیم ہون وچ بھی حکمت تھی۔ جدوں ملائکہ نے عرض کیتی کہ مولا اے ایسا تیرا محبوب ہے کہ آمن تو پہلے باپ نہیں وکھایا، آن تو پہلے باپ نہیں دیتا تے ماں دا بھی وقت ہمیشہ واسطے ویکھن نو نہیں دیتا تے مولا ماجرہ رب العزت نے فرمایا کہ ملائکہ تسی اس بات دے اندر نہ الجھو، اے میرا محبوب ہے، تسی اس بات اندر نہ الجھو، اے میرا محبوب ہے، میں جانا تے محبوب جانے۔ میں یہ نہیں چاہتا کہ کوئی آدمی یہ کہے کہ میں مصطفیٰ نو پالیا ہے، یا میں مصطفیٰ نو جوان کیتا ہے، یا میں مصطفیٰ علیہ السلام دی پرورش کیتی ہے۔ تے رب فرماندا ہے کہ میں ہر سائے تو بے سایہ کر کے تے صرف اس محبوب تے اپنا ہی سایہ دینا چاہتا، ہر سائے تو بے نیاز کر کے میں محبوب کریم علیہ السلام تے اپنا ہی سایہ دینا چاہنا۔ اس واسطے فرمایا علم یجد کا یتیمن فآوا، اے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اساں تانوں یتیم ویکھیا، یتیم پایا۔ حضرت سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ کو کسے پوچھیا کہ تہاڈا نانا یتیم کیوں آیا ہے، یتیم کیوں پیدا ہویا ہے؟ آپ نے فرمایا دیاں حکمتاں بڑیاں نے لیکن میں دو حکمتاں پیش کرنا۔ پہلی تے بات یہ ہے کہ اللہ خود یہ چاہتا سی کہ اگر کسے دے وجود دے اتے یتیمی دا دورہ آ ہی جائے تو وہ یہ نہ تصور کرے کہ میں یتیم ہاں، بلکہ وہ مصطفیٰ وال دھیان کرے کہ میں اس نبی دا امتی ہاں جڑا صرف یتیم ہی نہیں بلکہ در یتیم ہے۔ صرف حضور علیہ السلام یتیم ہی نہیں، اور لفظ یتیم جڑا یت من چو نکلے آئے دا میں نہ آئے وے کہ یہ دی مثل ہی کوئی نہیں۔ یہ ایسا یتیم ہے کہ اس یتیم دی مثل ہی کوئی نہیں، اور اس یتیم دا ہم پایا ہی کوئی نہیں اور ثانی کوئی نہیں۔ ثابت ہو گیا۔ پھر امام جعفر صادق فرماندے نے کہ اصل حکمت ایسی کہ سیدنا یوسف علیہ السلام 12 پائی ہوئے نے تے جڑی شان یوسف علیہ السلام نو ملی ہو 11 نو تے نہیں ملے نا، تے 11 نے شراکت کی تی پرا دے نال۔ تے آپ فرماندے نے کہ اگر حضرت آمنہ دے وجود وچوں کوئی اور بیٹی یا بیٹا ہو جاندہ تے او مصطفیٰ دا شریک باندا، رب نو وارا ہی نہیں کھادا کہ محبوبہ شریک میرا بھی کوئی نہیں، شریک تیرا بھی کوئی۔ اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تاجدار بطحا آقا، میں چاہنا کہ مثل میری بھی کوئی نہیں، لیسک مثل ہی شے۔ اللہ قرآن فرماتا ہے میری مثل ہے ہی کوئی نہیں،
اور میری مثال ہے ہی کوئی نہیں. تو نبی کریم نے صحابہ چ کھلو کے فرمایا ایکم مثلی, تواڈے وچوں کو میری مثل ہے؟ تواڈے وچوں کوئی میری مثل ہے؟ بلکہ حضور نے تے فرمایا ہوا یطعمنی ویسقینی ربی, فرمایا میں اللہ کو لوئی کھانا تے اللہ کو لوئی میں پینا. ایکم مثلی, تواڈے وچوں ہے کو میری مثل؟ ہے کو تواڈے وچوں میری مثل؟ تو اللہ کریم نے فرمایا جدو اساں تانوں یتیم پایا اساں اپنے آغوش رحمت دے اندر لے لیا. ہن اللہ کریم نے اس در یتیم نو کتھے بھیجیا؟ اے خود یتیم سن تے حلیمہ غریب سی. ذرا غور کرنا بات ہے. خود حاجی صاحب حضور یتیم سن تے حلیمہ غریب سی. یتیم غریباں دے گھر, یتیم غریباں دے گھر جدو چلا گیا, حضرت حلیمہ فرماندیاں نے میں بھی کدی کدی سونے نو لوری دیندی ہوندی سا, قم قم یا حبیبی کم تنام, اٹھوے سونیا. اے لوری سی حضرت حلیمہ دی, قم قم یا حبیبی کم تمام. اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم, حضرت حلیمہ قدم چم کے آکے پیارے محمد اٹھو ذرا سونے دلارے محمد, قدم چم کے آنکھیں اٹھو پیارے محمد. حضرت حلیمہ بھی لوری دے رہی نے. ایک دن حضرت حلیمہ نے فرمایا شیمانو تیے چک قریشی محمد صلی اللہ علیہ وسلم نو انہوں لوری دے. حلیمہ کہدیاں نے میں آکھیا شیمانو اپنی بیٹی نو میں کیا کہ جا ذرا لوری دے. شیمہ کہدیاں نے جدو میں سرکار نو چکیا حضور دے چہرے تے میری نظر ٹکی, خدا دے انوار و تجلیات دے جدو جلوے نظر آئے تے شیمہ کہندیاں نے میں مست ہو گئی. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم, اللہ اکبر. حضور کیسے یتیم نے, ذرا سارے کہہ دیو پیار نہ سبحان اللہ. اب جی حضور کیسے یتیم نے, آپ سی یتیم تے آئے یتیم ہتھی پال دا, اوے آپ سی یتیم تے آئے یتیم ہتھی, آپ سی یتیم تے یتیم ہتھی پال دا. کوئی نہیں نبی آیا یارو ساڑے نبی نال دا, کوئی نہ نبی آیا یارو ساڑے نبی نال دا, کوئی نہ نبی آیا یارو ساڑے نبی. حضرت حلیمہ نے فرمایا لے نی شیمہ سرکار نو چک لے. حضرت شیمہ کہندیاں نے جڑے ویلے میں حضور دے چہرے تے اکھ لگی میں انج کر کے ٹک ٹکی لا کے ماذا غلب سر وما طغى والضحى والليل إذا سجى
حضور علیہ السلام دے چہرہ پاک تے جدو نظر لگی حضرت شیمہ کہندی نے میں مست ہو گئی تے میں لوری دین لگ پئی کدی اے ہاتھ اس طرح جا رہا ہے کدی اے ہاتھ اس طرح جا رہا ہے میں لوری دیندیاں عربی دی لوری پڑھن لگ پئی محمد نو ویکھیا مصطفیٰ دے چہرے چو خدا دے جلوے نظر آئے جنہ ویکھیا ہے پتہ تے اونا نوے جڑے ویکھ لیں دے منہ بول دے نہیں جڑے بول دے نے او پھر ویکھ دے نہیں مسلمان نظر آگا اور کر تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم جنہاں نے ویکھے آئے انہیں اپنے ورگا نہیں ویکھیا بشر نہیں جانیا حلیمہ کہن دیئے جدو سرکار دے چہرے پاک تے شیمہ دی نظر لگی کہن دیئے نے کوئی عربی وچ لوری پڑھن لگ پئیاں لوری پڑھ دیاں کہن دیاں کی نے ربنا آیا انجو حضور دا چہرہ ویکھ رہیاں نے نالے مست نے کدی ہاتھ ادھر جاندہ ہے کدی ہاتھ ادھر جاندہ ہے تے نالے پڑھ دیا نے یا ربنا اب قلنا محمدن ربنا اب قلنا حجی سب کڈی سونی دعا ہے شیمہ کہہ دیا نے اے میرے پالن والے جی میں نو محمد پیا وخان ہے یہ میں پچھلیاں نو ہی وخا دے واہ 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 ربنا یا بخلنا یا اچھی کو سبحان اللہ یار اچھی ربنا ابقلنا محمدًا حتی یراہ یافعل او امردا اے میرے پروردگار جی میں نو پیا محمد وخانا ہے کڈی سونی آفت جی دعا ہے شیمہ اللہ تیری قبر تیری رحمتہ دا نزول کرے کہ تو ساڑھے غریباں لی دعا کر دی رہی ہے اے یا اللہ جی میں نو محمد وخایا ہی پچھلیاں نو بھی وخا دے ان ڈٹھیاں جی دی تانگ دلانو بن ملے او جدی یاری بن ظلفوں جدہ قیدی دو جگ بن ظلفوں جدہ قیدی دو جگ بن نیناؤ مست خماری آدم یسدی کی میں شان بیان کرا میری تعریف اس دے کس قاری ربنا اب کھلانا محمد یا اللہ جی میں نو وخا رہے آئے اے میں پچھلے آنو بھی محمد وخا دے وخا یا اللہ جدو چڑے جوانی سبحان اللہ جدو اے چڑے جوانی یا اللہ اے دی جوانی بھی وخائیں یا اللہ جدو ایک بنے سردار اے دی سرداری بھی وخائیں جدو اے بنے تاجدار اے دی تاجداری بھی وخائیں اعلیٰ حضرت نے فرمایا ملک کونین میں اہلی مادی لوری دا ترجمہ ہے ملک کونین میں انبیاء تاجدار اور ملک کونین میں انبیاء تاجدار اور تاجداروں کا آقا سنیے میرے دوستو حلیمہ نو کدوں پتہ لگا مقام حدیبیہ تے آفجی
جدو کافراں نے اپنا سفیر بنا کے بھیجیا تے کہن لگے جا مقام حدیبیہ تے، وہ جڑے ویلے آیا حضور نے تے بعد عثمان غنی نو بھیجیا، پہلو کافراں والوں آیا، انہیں دے پوپ نے جدو حضور دا ادب ویکھیا، ادب کی ویکھیا، حضور وضو کردے نے پانی تھلے نہیں ڈگن دیں دے، بلکہ ایک روایت انج بھی حضور کھنگار سٹ دے نے، صحابہ تھلے نہیں ڈگن دیں دے، جا کے کہنے لگا یار محمد نو اپنی مرضی تے رہن دیو، کہنے لگا بڑے بڑے شہنشاہ دیکھے، بڑے بڑے شہنشاہ دیکھے، تاجور دیکھے، پر شہنشاہ زمین دیکھے، پر محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے۔ کہنے لگا بڑے بڑے شہنشاہ ویکھے نے، بڑے بڑے تاجدار ویکھے نے، بڑے بڑے بادشاہ ویکھے نے، پر محمد دی کچہری ورگا رنگ کدرے میں نہیں ویکھیا۔ یار انہاں نو تے پتہ لگا کلی جلی تن من حال قال قول فیر کردار رفتار نشست برخاست مال جان وطن اولاد سارا کچھ دیکھ کے پھر پتہ لگا من مسا جلدی لن تمسہ النار، جڑی محمد دے وجود نال شے لگ جانی ہے او دیتے جہنم دی آگ حرام ہو جانی ہے۔ یارو حلیمہ نو کون دس گیا؟ حلیمہ کہدیا نے قسم ہے رب ذوالجلال دی جڑا آپ ہی سونا سی میں انہوں سونا کی بنانا سی نہ میں بنا سکدی سا، کدی کدی اس سونے نو میں حصول برکت واسطے میں غسل دین دی ہوندی سا۔ آپ فرما دیا نے رب دی قسمیں میں ایک دن بھی محمد دے غسل دا پانی زمین تے نہیں روڑیا۔ صحابہ نو تے وک وکا کے پتہ لگا، حلیمہ نو پہلے ہی پتہ لگ گیا لگ گیا۔ نعرہ رسالت خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی حلیمہ پاک نو کون دس گیا؟ حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا نو کون دس گیا؟ آپ فرما دیا نے میں ایک دن میں پانی غسل دا تھلے نہیں روڑیا۔ سبحان اللہ۔ میں پوچھیا بھائی صاحبہ پانی نو کی کر دیو سو؟ فرمایا میں محفوظ رکھ لیندی سا، جدو میریاں بکریاں چگ کے آندیاں سن تے میں اگے رکھ دیندی سا تے نالے آندی سا پی لو نہیں پی لو، اگر حضرت اسماعیل دے وجود نل لگ کے اے آب زمزم بندہ ہے تے محمد نے وجود نال پانی لگ گیا ہے کوثر بن گیا، پی لو پی لو پی لو۔ یہ حضرت حلیمہ دا عقیدہ ہے، ایک ہی حضرت حلیمہ دا عقیدہ ہے۔ اعلیٰ حضرت فرماندے نے جن کے تلووں کا دون ہے آب حیات، حضرت حلیمہ دا بیڑا تے یتیم در یتیم دا وجود، حضور علیہ السلام بیڑے کھیڑ دینے پہ ٹر دے پھر دینے پہ۔ اج ساڑا بچہ ٹرے ماں کہن دیئے بہن کہن دیئے، پر کہو جا سما ہوئے گا جدو حضور ٹر دے ہونگے۔ اجازت ہوئے تے میں حضور دی چال قرآن اچھوں پیش کر دے ہوں، اچھی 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 ذرا پیار نال کہہ دے ہو صاحبزادہ طیب رضا شاہ صاحب حضور دی چال۔ اللہ فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، رحمان دے بندیاں دیئے شانے جدو زمین تے ٹر دینے ہولے ہولے
ہولے ہولے سبحان اللہ جدو زمین تے ٹردے نے آکڑ کے نہیں ٹردے بلکہ عاجزی نال ٹردے نے ہولے ہولے اے بھی مخلوق زمین جوں پیدا کیتی ہوئی ہے یہ پیدا کیتی ہوئی ہے اللہ دے بندے اینو بھی مخلوق سمجھ کے بڑے ادب نال ٹردے نے بڑے احترام نال ٹردے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا پر ساڑھے ٹورن وچ ہور رنگے تواڈے ٹورن وچ ہور رنگے میں مصطفیٰ دی چال دا جی صاحب رنگ عرض کرن لگا میری سرکار جدو آپ جی قدم چک کے رکھ دے ہونگے زمین نالے بوسا لیندی ہوئے گی نالے چک کے اگے رکھ دی اے میرا تو ادا قدم نہیں اے حضور دا قدم ہے حضور دی چالے حلیمہ فرما دیا نے جناب حضور میرے ویڑے وچ پھر دے سن پہ ایک بی بی آئی انہیں آ کے بچہ سٹ دیتا کہن لگی حلیمہ انہوں بال کر حضرت حلیمہ فرمایا میرے کل کوئی تھے ڈاکٹر طبیب نہیں انہیں آکھا منوں نہیں پتا مردہ تے پیا مرے میں انہوں چک کے ادھو ہی کھڑنا ہے جدو وال ہو جائے گا حلیمہ فرما دی نے حضور میری کچی جی کلی ویچ ناز پہ کر دے سن حضور میری سونی جی کچی جی کلی ویچ کملی والے ناز پہ کر دے سن حلیمہ نے آواز دیتی قریشی محمد ہاشمی محمد مطلبی محمد او مکی محمد حضور دوڑ کے آئے جی اماں جی جی اماں جی جی اماں جی جدو مصطفیٰ نے فرمایا جی اماں جی حضور علیہ السلام نو چولی وچ بالیا نالے لاڈ کیتا نالے پیار کیتا میں آنا میرا عشق کہندہ حوران دی سردار زمین وال تیان کر کے کہندی ہوئے گی نی حلیمہ بختہ تے مان کر محمد تینو اماں پیایا اخدے نی حلیمہ بختہ تے مان کر کہ مصطفیٰ تینو اماں پیا کہندہ ہے میرے دوستو انج کر کے حلیمہ نے چولی وچ بایا آفا جی نبی کریم دے سونے سونے پیر توتے سبحان اللہ یہ ساڑیاں کوئی آج دیاں یادتا نہیں بڑیاں پرانیاں یادتا نے میرے پیرے باہو ایمیں نہیں فرمایا آپ فرمان دینے جے تو چاویں وعدت رب دی مل مرشد دیاں تلیاں مرشد نظر کرم دی کرسی کھڑ ویسن دل دیاں کلیاں مرشد نظر کرم دی کرسی ویسن دل دیاں کلیاں ہو اینا کلیاں تھی ایک لالا ہو سی گل نازک گل پھلیاں ہو مارے ہوئیو جاسل میرا کامل باہو جنا سنگ کیتا دو ولیاں حضرت علیمہ فرما دینا میں سرکار دے تلوے توتے اعلیٰ حضرت فرما دینا جن کے تلووں کا دھون ہے آب حیات اعلیٰ حضرت عشق تو وشد کی جاواں کوئی ایسا پہلو نہیں چھوڑیا حضور دا جتھے آپ نے خراج تحسین نہیں پیش کیتا
آپ فرماندے نے جن کے تلووں کا دون ہے آب حیات، اور جن کے تلووں کا دون ہے آب حیات، وہ جان مسیحا ہمارا نبی۔ حضرت علیمہ فرماندی نے میں سرکار دے پیران دا دھومن مبارک جڑا سی میں بچے دے منہ میں چپایا، بچہ اٹھ کے ٹرن لگ گیا۔ پھر سنو میرے دوستو، اللہ اکبر، کیڑی کیڑی گل کراں۔ حلیمہ فرماندی نے سرکار نے ایک دن ویکھیا ویڑا ویلا ہے، بڑے آرام نہ لب ہلائے، جڑی پہلی تسبیح حضور نے آجی صاحب پڑھی وہ کیڑی تسبیح؟ اللہ اکبر، الحمدللہ، الحمدللہ۔ یہ حضور دی پہلی تسبیح اللہ اکبر، الحمدللہ، سبحان اللہ بکرتا و اصیلا۔ نبی کریم علیہ السلام نے پہلی تسبیح اللہ دے نام دی کیتی، اللہ دے نام دی تسبیح کیتی۔ حضرات محترم حلیمہ فرماندیاں نے گھر ویلا ویکھیا، بڑے آرام نال پوچھیا اماں جی گھر والے کتھے گئے نے؟ فرمایا بیٹا وہ تے بکریاں چارن گئے نے۔ حضور بڑے ناز نہ کہندے نے وڈے ویلے میں بھی جاواں گا۔ جی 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 وڈے ویلے سبحان اللہ، ہر نبی نے بکریاں رکھیاں نے، ہر نبی نے بکریاں چاریاں نے۔ حضور علیہ السلام نے فرمایا صبح میں بھی جاواں گا، شیما نال مشورہ کر لیا، میں تواڈے نال جانا ہے باجی جی، میں تواڈے نال جانا ہے۔ چلے گئے سرکار، شام نو جدو واپس آئے حلیمہ نے غصے نال پھڑ کے شیما نو چڑک دیتی، نہیں میں تینوں ڈکیا سی دھوپ بڑی ہے تے نازک وجود ہے۔ حضور دا نازک وجود مبارک ہے تے دھوپ بڑی ہے تے تو کیوں لے کے گئی ہے؟ اماں نہیں ہو جا ویر ہر کسے نو لبے، اماں مینوں اج پتہ لگا ہے میم وچ لکیا کون ہے۔ میں تے سمجھ دی سا محمد صلی اللہ علیہ وسلم ٹھیک ہے میرا ردائی پر آئے، آج اماں مینوں پتہ لگا ہے اگے بکریاں نس دیاں سن، دوڑ دیاں سن، سجے کھبے جاندیاں سن، آج اماں نے لا تقدمو بین یدی اللہ ورسولہ، آج بکریاں محمد دے قدم تو اگے نہیں گئیاں۔ اماں اے بھی گل ویکھیے نالے اے بھی ویکھیے جدو بکریاں دا دل اداس ہوندا سی محمد دے پیراں تو پیچھے ہو کے تاؤن لمبی کر کے محمد دی زیارت کر لے دیاں سن۔ اماں اے تے بکریاں دا حال ہے، اے تے بکریاں دا، جس بکری دا دودھ حضور پیندے سن نا جنگل دے جانوراں نے وہ بکری چک لے، ہاں بکری جڑے ویلے چک لئی تے آئے کارچ تے انہیں آکھیا اماں نہیں جڑی محمد بن عبداللہ دی بکری سی نا قریشی محمد دی وہ نا جنگل دے جانور چک کے لے گئے نے۔ حضور فرماندے نے پھر بکری میری سی تے میں ہی لین جانا، بکری بھی میری ہے تو پھر میں ہی لین جانا۔ حضور جدو جنگلے چ جا کے آواز ماری نا جنگل دیو درندیو میری بکری دے دیو، سارے کٹھے ہو گئے۔ عرض کیتی آقا او بکری بجی ہے نہ انہوں کچھ آکھیا، چارہ آپ پایا پانی آپ ڈایا، فرمایا چکی کیوں جے؟ عرض کیتی آقا اج کنے دن ہوئے سن تسی جنگل وچ نہیں سونا آئے، نہیں سونا آئے، نہیں سونا آئے؟ آپ نے فرمایا ہاں نہیں سما آیا، کہ چکی ایسے واسطے بھی آؤن گے نا، آؤن گے نا تے زیارت
کریں گے سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا سب سونے سب سونے تو سونا ہے چہرہ حضور دا تکیا نصیبہ والیا جلوہ ایک جانوران دی گل ہے ایک دن حضرت علیمہ نے فرمایا ایس بستی والنا بکریاں نہ کھڑنا تو انہوں پتہ ہے بکریاں دا ریوڑ ایک خرم شہزاد سلطان صاحب اس طرح دا ہے جتن ٹور پہننا دوسریاں بھی پیچھا کر لیں دیا نے وہ ٹور پہنیا گو جنگل دا شیر نکلیا اچھی بہو جنگل دا شیر نکلیا انہیں پھب ماری مقصد ایسی کہ میں کو بکری پکڑا گا بکری والتے تیان نہ گیا بکریاں دا جڑا سونا محبوب چار دا سی او دے اکھاں وچ اکھاں جنگل دے شیر دیاں پہ گئی حضور علیہ السلام دے چہرہ پاک تے سبحان اللہ چہرہ پاک دے اتے اکھ لگ گئی جدو حضور دے چہرہ پاک تے اکھ لگی راوی کہندہ ہے جنگل دا شیر نیڑے آیا آکے حضور دے پیرانوں بوسا دیتا اے جنگل دا شیر حضرت دانیال علیہ السلام پیغمبر ہوئے نے انہاں دے دور وچ بخت نصر بڑا ظالم ہویا ہے بادشاہ انہیں آپنوں ڈھک دیتا قیدی جدو کیتا تے خیال آیا کہ ان میں جنگل دا شیر دیتے چھاڑنا ہے نا تے جدو شیر نو باہر کڑیا تے اگر پیغمبر تا وجود نظر آیا نا تے شیر نے تے تاؤن سوڑ دیتی آپ نے حضرت دانیال نے مسکرا کے فرمایا نلائکہ تو سمجھنا سمجھنا جانورانو پتہ ہے کہ اسی نبی تو سمجھ یا نہ سمجھ لیکن جانورانو پتہ کہ میں اللہ دا نبی ہاں حضور فرماتے نے انہیں میرے قدمان دا بوسا دیتا جنگل دا شیر پشانو ٹر گیا حضور جدو جنگل وچ جاندے سن جنگل وچ بھی برکتاں رہندیاں سن ہے نا جنگل وچ بھی برکتاں رہندیاں سن اگر جانورانے حضور دا چہرہ ویکھیا سنو حضرت حلیمہ فرماندیاں جدو سرکار میری کچی جی کلی وچ چلے گئے تے ایک دن پجی پجا میرا پتر آیا آکے کہنے لگا ماں محمد بن عبداللہ نو کوئی چکے لے گیا حضرت حلیمہ روندیاں جنگل وچ گئیاں آپ فرماندیاں نے میں تلاش کر دی ویکھے ایک درخت دے تھلے سونا بیٹھا ہویا ہے آپ دا چہرہ تھوڑا جا چویاں ہویا ہے میں لاڈ نال پھڑ کے سینے نہ لایا فرمایا محمد دست صحیح کی ہویا ہے عرض کیتی اماں جی دو بندے آئے نے انہاں میں نو چک لے آئے چک کے جا کے میرا سینہ چاگ کیتا ہے میں وے ناواں پیا میں زندہ ہوں ذرا غور کرنے لی گالے اے حلیمہ نال حضور آپ پہ گل کر دینے اماں جی میں نو چک کے لے گئے انہاں میرا سینہ چاگ کیتا سینہ چاک کر کے دل کڑیا دل نالی بندہ ہے حضور فرما دینے اماں جی میں ویناواں پیا انہاں دل کڑیا میں پھر بھی زندہ ہوں انہاں دل کڑیا میں پھر بھی زندہ ہوں تے میں اپنی اکھی بیکھناواں پیا پھر او بھی وقت آیا کہ جناب انہاں نے ٹانکے لائے ٹانکے لا کے چپ کر کے چلے گئے میرا دل توتا کوثر سلسبیل دے نال
وچ دل رکھیا حلیمہ فرماندیاں نے میں ڈر گئی مینوں خیال آیا میں مکے واپس نہ چھڈ آواں حضرت آمنہ کول آ گئیاں آ کے کہن لگیاں میں ڈر گئیاں اگر کوئی محمد نو چک کے لے گیا میں ایدہ نعم البدل کتھوں دیواں گی آمنہ فرماندی نے بے جائے دے جمن تو پہلوں دیا تینوں میں گلہ دسنی تو تے آج وے کے حیران ہوئی ہیں آجا میں تینوں اے دے جمن تو سبحان اللہ پھر حضرت آمنہ نے جنم تو پہلوں دیاں گلہ سنائیاں تے پھر حضرت حلیمہ کہنی مکے دی فضا کس طرح دیئے فرمایا مکے دی فضا تے غلطی ہے حلیمہ کہن لگیاں وہ چھوڑا تے میں بھی برداشت نہیں کر سکتی بی بی آنکھیں تے پھر محمد نو لے جا نبی کریم دے دادا جان حضرت عبدالمطلب نے بڑا انعام و کرام حلیمہ نو دیتا تے پھر نبی فرما دینے میں پھر حلیمہ دے نال آ گیا اللہ اکبر پھر میں حلیمہ دے نال آ گیا دوجی واری جدو مکے چھڑن آئیاں آپ فرما دینے میں ایک درخت دے تھلے محمد صلی اللہ علیہ وسلم نو بٹھا کے آپ میں رفع حاجت واسطے گئی واپس آئی تے محمد اتھے موجود کوئی نہیں میں کدی ادھر جانیاں کدی ادھر جانیاں رونیاں تے کہنیاں خیر ہوئے ایہو جا سونا کتھوں دیاں گی ویکھیا ایک بڑھا جا بابا میں نو مل گیا کہن لگا بی بی رونی کیوں ہے انہیں آکھیا میرا پتر گم ہو گیا ہے انہیں آکھیا چل میں بت دے سامنے پوجا پاٹ کر کے میں دس دینا تیرا پتر کتھے ہوئے حلیمہ کہنی نے اے ایک کام کیتا ہے میں او دے نال مجبوری نل گئیاں انہیں بت دی پوجا پاٹ کرن دے بعد جڑے ویلے کہن لگا اس بی بی دا پتر او دا نام محمد ہے او گم ہو گیا ہے جدو محمد دا نام آیا بت منہ دے بل نیواں ہو گیا او بت جڑا سی منہ دے بل نیواں ہو گیا حلیمہ کہن دیئے نو پوچھون بت جو آواز آئی گل سونا میری پوجا کرنے والے کدا نال آئی تعظیم جس نے کی محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی بت چھک کے کہنے لگا مت پلے کھیچ روی محمد ہوئے جڑا گم نہیں ہو سکدا محمد دی میم وچ دوویں جہان گم ہو سکدے نے حلیمہ کہنی نے میں سرکار نو چھڑ گئی سنو نے حضور نو مکے والیاں کیویں پہچانیاں یار میں کیڑی گل کراں میری سرکار دا بچپن ایک دن اماں نو آکھیا اماں اجازت دیویں تے میں او گلی وچوں ہو آواں سن ذرا سینے تے ہتھ رکھ کے اولاد دا رنگا جی کدی ماپیاں تے نانکیاں تے کدی دادکیاں تے کدی مامیاں تے کدی چاچیاں تے حضرت آمنہ فرماندیاں نے جدو میرے سونے محمد نے قدم چکیا منو پیر وچ عبداللہ دی چال نظر آئی میرے وجود تے درد تاری ہویا میں رون لگ پئی ٹر گئے نے دلدار دلاوے تے وطنوں چک مہارا بستی سنجی دس دی یارو کھنڈ دیتی جد یاراں آپ فرمانے عبداللہ دی بولی چالی بین کھلون شفقت محبت یاد آ گئی میرا سونا تے پار ٹر گیا میں اندر وڑ کے رون لگ پئی تے کہنیا کدی آج زندہ ہوں دو آہا کہ عبداللہ اپنے گلشن وچوں محمد ویکھ لے دو
ਇਹਦੇ ਵਰਗਾ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਗਰ ਅੱਜ ਦੀ ਮਾਂ ਦੇ ਦਿਲ ਨੂੰ ਕਸ਼ਫ ਹੈ, ਪੁੱਤਰ कराची होवे, लंदन होवे, किसे मुल्क होवे, मां दे दिल नूं सौड़ पै जांदी है। नबी फरमांदे ने अम्मा आमना वर्गी मां कोई नहीं, मेरे वर्गा पुत्र कोई नहीं। हजूर फरमांदे ने जदों मैं गली विच पहुंचिया मेरे दिल नूं सौड़ पई, मैं दौड़ के घर आया, वेख्या मेरी अम्मा ज़ारो कतार रोंदी पई। मैं मां दे लबां ते लब रख ले, अर्ज की अम्मा अलम यजिद का यतीमल फयावा, अम्मा यतीम ते मैं वा, रोना मैनू चाहिए। अम्मा तुसी क्यों रो रहे हो? मेरे लबां चों कोई गल ते नहीं निकल गई जिदे नाल तुहाडा दिल दुख गया होवे। अम्मा जे निकली है मैनू माफ कर दियो, मां मैनू माफ कर दे। अगर मेरे लबां चों कोई गल निकल गई है अम्मा मैनू माफ कर दे। नबी बार बार कह रहा है। फिर बड़े अदब नाल अर्ज की अम्मा रब ने मैनू शाना दित्तियां होइयां ने, अगर तू आखे ते जन्नत दियां नेमतां मैं चुक के तेरे पैरां विच रख देवां। अम्मा मैं ते दुखी मावां रोंदियां नू चुप कराण आया वा, मैं ते तियां रोंदियां नू चुप कराण आया वा। अम्मा तू घरों ही रोण लग पई है, मैनू दस ते सही मेरे लबां चों कोई ऐसी गल ते नहीं निकली जिदी वजह तो तुहाडा दिल दुखिया है। मां ने सीने नाल ला के फरमाया पुत्रा अज तेरा बिछड़िया अब्बा अब्दुल्ला मैनू याद आ गया जदों तू घरों टुरिया तेरे पैरां विच अज मैनू अब्दुल्ला दी छाल नजर आई है। ते मैं आख्या कबर चो उठ के अपना यतीम वेख ले, किन्निया शाना दा मालक है, किन्निया अजमतां दा मालक है। दुनिया डाडी असियां माड़े ते डर दे उफ नहीं कर दे, टुर जावन महबूब जिन्हां दे ते ना जिउंदे ते ना मरदे। मुसलमानों नबी करीम अपनी मां दे कोल आ गए। मां दा एक ऐसा वजूद है जिन्हां नौकरियां दित्तियां ने उन्हां नूं पुछो, ए हाजी साहब नूं पुछो, हाफिज साहब नूं पुछो, जिन्हां बाप दी नौकरी दित्ती है। मां मरे ते माफे मुक दे ते वीर मरन बेड़ा बेला, बाप मरे मुहम्मद बख्शा मुक जांदा जे मेला। अज किन्ने कहना आ जा मेरा लाल, अज किन्ने कहना आ जा मेरा शफकत, आ जा मेरे इरफान, अज किन्ने कहना आ जा मेरे लाडले। आप फरमाते ने अम्मा क्यों पई रोनी है? वे पुत्रा मैनू अज तेरा विछड़िया होया प्यो याद आए, अज तेरे बाप दी जुदाई याद आई है। ख्याल आया अज अगर कदी जिंदा होंदा टुर जान जिन्हां दियां मावां ओनू देंदा कौन प्यार, टुर जान जिन्हां दियां मावां ओनू देंदा कौन प्यार। मां दे बाजो सारी दुनिया दिसे वांग उजाड़, टुर जान जिन्हां दियां मावां ओनू देंदा कौन प्यार। मेरे और तुहाडे आका दी वालदा मोहतरमा
جدوں 6 سال دی عمر ہوئی ماں دے جان دا وقت نزدیک آیا ماں نے کیا پترا میرے سینے تے لیٹ میں تینو جاندی واری پیار کر لواں نالے ماں کہندی میں زندہ رہندی میں تیری شادی کر دی محمد میں زندہ رہندی میں تیرے نہ لاڈ لداندی پر ہر ناقص ہر کامل ہر ادنا ہر آلہ نے دنیا تو ٹر جانا ہے پر میں آمنہ نے مر کے بھی نہیں مرنا ایمن کہندی نے بی بی جی بڑا وڈا پہ دعویٰ کر دے ہو آپ نے حضور دے سر دے اتے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے فرمایا بی بی گواہ روی میں پاک پتر محمد نو جم کے چلیاں جنہ چکر محمد دا ذکر جاری رہے گا میں آمنہ مرن نہیں لگی میں زندہ رہوں میں آمنہ مرن نہیں لگی میں آمنہ زندہ رہوں گی اور نال جد ماں دی میت اٹھی میرا کملی والا پچھے روندہ پیا ایمن نے سینے نہ لا کے کیا کیوں رونے آپ نے فرمایا بی بی چپ کر جا جنہ دیا ماں جان او کیوں نہ رون میں ماں دے وصال وچ رو رہا ہوا ایمن نے آکھیا پیارے محمد چپ کر جاؤ میں جنہ چکر زندہ روانگی میں توانو ماں والا پیار دیوانگی میں ٹر جان جنا دیا ماں دیندہ کون پیار اللہ میری اور تہاڈی حاضری نو قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین